حضرت موسیٰ علیہ السلام نے قوم والیاں کو کھانا منگیا لیکن انہوں نے کھانا دین تو انکار کر دیتا کہ نہیں ساڈے کول کھانا نہیں، اسی تانوں کھانا نہیں دینا۔ ہن کھانے تو انہاں کر دیتا انکار، چاہیدا تے یہ سی کہ جویں انہاں نے کھانے تو انکار کیتا ایویں یہ بھی ادا ہی کر دے جداں قوم والیاں نے کیتی۔ لیکن یہ جدوں بستی جو باہر نکلن لگے انہاں نے دیکھیا ایک دیوار ہے جڑی ڈگن تے آئی ہے، تے حضرت خضر علیہ السلام آپ نے کی کیتا، ہاتھ لگا کے دیوار سدھی کر دیتی۔ اے واقعہ توجہ کرنی، پھر انشاءاللہ نتیجہ جو نکلے گا پھر مزہ آئے گا۔ آپ نے ہاتھ لگایا، ہاتھ لگا کے دیوار سدھی کر دیتی۔ موسیٰ علیہ السلام نے کیتا اعتراض۔ موسیٰ علیہ السلام کہنے لگے کہ اے خضر علیہ السلام دیکھو انہاں کولو اساں کھانا منگیا، انہاں سانوں کھانا نہیں دیتا، تے تسی کی کیتا؟ تسی انہاں دے نال ہی نیکی کر رہے ہو، انہاں دی دیوار ڈگن والی سی تے تسی انہاں دی دیوار نو ڈگن تو بچایا اور دیوار درست کر دیتی، یہ تسی کیوں کیتا؟ خضر علیہ السلام نے جواب ارشاد فرمایا کہ وجہ اے وے میں اصل دے اندر اے دیوار نو جڑا سدھا کیتا ہے اے قوم وال نہیں ویکھیا، بلکہ اے جڑی دیوار ہے اس دیوار دے تھلے ایک خزانہ چھپیا ہے جڑا اس بستی دے 2 یتیم بچیاں دا خزانہ ہے۔ اور کہن لگے میں انہاں بچیاں دے خزانے نو محفوظ کیتا۔ یا سیدی تساں انہاں بچیاں دے خزانے نو کا تو محفوظ کیتا؟ آپ نے فرمایا چونکہ وجہ یہ سی، فرمایا کہ وَقَانَ أَبُوهُمَا صَالِحًا، فرمایا چونکہ انہاں دی 6ویں پشت دے اندر یا 7ویں یا 8ویں پشت دے اندر اللہ دا ایک ولی گزریا آیا، انہاں دی آباء و اجداد دے اندر اللہ دا ایک ولی گزریا آیا، تے آباء و اجداد نو ویندیاں آیا، اس اللہ دے ولی نو ویندیاں آیا، آج انہاں بچیاں دے نال میں نیکی کیتی ہے۔ کہہ دو ذرا سبحان اللہ۔ حضرات اگر آباء و اجداد دے وچ ایک اللہ دا ولی گزرے تے حضرات اللہ دے نبی بعد وچ 6 پیڑیاں 7 یا 8 پیڑیاں بعد وچ جان والی نسل دی اتنی عزت کرن، پھر سوچو تے صحیح جناب جڑے میری آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے ڈائریکٹ گویا کے شہزادے سن، حضرت سیدنا امام حسن، حضرت سیدنا امام حسین، پھر انہاں دا مقام و مرتبہ کی ہوئے گا؟ اگر 6ٹی پشت دے اندر یا 7ویں پشت دے اندر یا 8ویں پشت دے اندر اگر کوئی اللہ دا نیک بندہ گزرے تو اللہ دے نبی انہاں دی اتنی عزت و احترام کرن، تو پھر سوچنا چاہیے جڑے امام الانبیاء دے شہزادے نے جنہاں نوں امام حسن آکھیا جاندا تے جنہاں نوں امام حسین آکھیا جاندا، انہاں دی شان انہاں دا مقام و مرتبہ کی ہوئے گا؟ کیا بات ہے۔ اور حضرات قربان جائیے انہاں شہزادیاں تو امام حسن تو امام حسین تو کیسی انہاں دی شان سی کہ حضرات ساڈی تہاڈی تربیت کسی دا کوئی چاچا کردا، کسی دا ماما، کسی دا ابا، کسی دی اماں، جناب ساڈیاں تربیتاں مختلف نے، لیکن ایسے شہزادے نے کہ انہاں دی تربیت میرے آقا کریم نے کیتی ہے۔ حضرات راوی نے انہاں دا نام ہے حضرت ابو الجوزا، اے میرے کول کتاب جڑی موجود ہے تاریخ مدینہ دمشق جلد نمبر 7، راوی دا نام ہے ابو الجوزا، کہنے نے قال قلت للحسن ابن علی، میں حضرت امام حسن مجتبی نو عرض کیتی یا سیدی تانوں کوئی نبی پاک دیاں گلاں یاد نے؟ کوئی نبی پاک دیاں گلاں یاد نے؟ اگر یاد نے تو بیان ارشاد فرماؤ۔ آپ نے فرمایا اذکر من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہاں مینوں نبی پاک علیہ السلام دیاں گلاں یاد نے، ہاں انی اخذت تمرۃ من تمر صدقتی، کہنے نے کہ ایک دفعہ نبی پاک علیہ السلام آپ دے کول صدقے دیاں کھجوراں آئیں،
فجعلتها فی فیا، کہنے نے کہ میں کی کیتا صدقے دی کھجوراں چو ایک کھجور چکی اور چک کے میں اپنے منہ دے اندر ڈال دے. کہندے قال فنزعها رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلعابها فجعلها فی التمر. کہندے نبی پاک علیہ السلام آپ نے میرے منہ دے اندر اپنی انگلی مبارک ڈالی اور جیڑی کھجور میں منہ دے اندر ڈالی سی نبی پاک علیہ السلام نے کٹ کے دوبارہ کھجوراں دے اندر رکھ دیتی. فقیل یا رسول اللہ ما کان علیک من غازہ التمرۃ لغاز الصبی. عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر کی سی بچہ ہی سی جی ایک کھجور کھا لی تے کی ہو گیا؟ ایک بچہ ہی سی اگر کھجور کھا لی تے کی ہو گیا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا انا آل محمد لا تحل لنا صدقہ. نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی میری آل اولاد ہے اللہ رب کائنات نے انہاں دی اتے صدقہ واجبہ نو حرام قرار دے دیتا. ہن دیکھو ایک سیر تے کہن والے کی کہندے سی کہ کوئی نہیں ایک کھجور ہی ہے نا پھر کی ہو گیا؟ لیکن نبی پاک علیہ السلام انہاں نے انہاں واسطے ایک کھجور بھی کھانا برداشت نہیں کیتا. حضرات آج ایک طبقہ اٹھ کے طرح طرح دیاں گلاں کردا ہے. امام حسن دے بارے امام حسین دے بارے طرح طرح دیاں گلاں کردے نے کہ جناب امام حسن نو حکومت دا لالچ سی یا امام حسین نو حکومت دا لالچ سی. او میں کیا بھائی ماننا انہاں دی تربیت کسے عام نہیں کیتی بلکہ اللہ رب کائنات دے پیارے محبوب نے کیتی ہے جنہاں نے انہاں نو اے سکھایا کہ جیڑی شے تواڈے واسطے درست نہیں وہ چاہے ایک کھجور کیوں نہ ہوئے وہ بھی تساں استعمال نہیں کرنی وہ بھی تساں نہیں کھانی. حضرات جدو ایک کھجور بھی کھان دی انہاں نو آقا کریم نے اجازت نہیں دیتی یہ کیویں ہو سکدا کہ اپنی زندگی دنیا دے لالچ دے اندر گزارن؟ یہ کیویں ہو سکدا؟ اور حضرات اگے چلو اج لوگ طرح طرح دے نکلے ہوئے نے اور انہاں صحابہ کرام نو آپس دے اندر لڑان واسطے ترے نے کوئی کداں دیاں گلاں کردے نے کوئی کداں دیاں گلاں کردے نے. حضرات حضرت عبداللہ بن بریدہ آپ کی فرماندے نے کہو ذرا سبحان اللہ قربان جائے جناب حضرت عبداللہ بن بریدہ ارشاد فرمانے نے قال قدم الحسن بن علی بن ابی طالب علی معاویہ فقال لا اجیزن لک بجائزت ما جزت بک احدا قبلک ولا اجیز بک احدا بعدک فآتاہ 400,000 درہم. قربان جائے حضرت عبداللہ بن بریدہ کے ارشاد فرمانے کہنے امام حسن مجتبہ جناب حضرت مولا علی المرتضی شیر خدا دے بیٹے آپ چلے چلے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دے بارگاہ دے اندر آ گئے نے. حضرت امیر معاویہ جدوں آپ نے امام حسن مجتبہ نو دیکھے آئے آپ نو خوشیاں چڑھ گئیاں نے آپ نو چاہ چڑھ گئے نے آپ نو خوشیاں چڑھ گئیاں تے آپ نو چاہ چڑھ گئے. قربان جائیں جناب امام حسن مجتبی آپ نو ویکھیا آپ نے استقبال کیتا ہے. حضرات اسے آپ غور کرو اگر کسے دا کوئی قریبی کسے دے نیڑے آوے کسے دا کوئی یار بیلی نیڑے آئے پھر ہی چاہ چڑھ دینے پھر ہی جناب خوشیاں چڑھ دیاں نے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ نے جدو ویکھیا امام حسن مجتبی نے آپ نو خوشیاں چڑھ گئیاں نے بڑیاں خوشیاں آپ نو ہونیاں شروع ہو گئیاں. تھوڑی دیر گلاں کیتیاں نے گلاں کرن تو بعد کی کہنے نے یا سیدی اج میں تانوں ایداں دا تحفہ دے کے گلاں گا کہ اج تو پہلا کدے کس نے انج دا تحفہ کسے نو نہیں دتا ہوے گا. یا سیدی آج میں تو انہوں ایداں دا تحفہ دینا کہ آج تو پہلا کدی کس نے تحفہ نہیں دیتا ہوئے گا. حضرت امیر معاویہ گل کر رہے نے امام حسن مجتبی نو گل کر رہے نے اور حضرات روایت دے لفظ کی نے آپ نے جناب 4 لاکھ درہم آپ نے دیتے جنہوں اگر آج دی کرنسی چ کنورٹ کریے نا تو کروڑاں دا مال بندا ہے.
کروڑاں دا مال جناب اج کوئی کسے نو 100 روپیہ تحفہ دے کے راضی نہیں، لیکن حضرت امیر معاویہ آپ نے امام حسن مجتبی دے نال پیار اتنا سی، محبت اتنی سی، حضرات 1-2 نہیں بلکہ 4 لاکھ درہم عطا فرمائے نے۔ حضرات پھر سارے نو میرے نال مل کے کہہ لینا چاہیے رکھ لے تم قصد نیک میاں اصحابت آل نیک میاں، رکھ لے تم قصد نیک میاں اصحابت آل نیک میاں، دوان الطائر دل لاکے، دوان الطائر دل لاکے، دشمن دیا نظران سیک میاں، دوان الطائر دل لاکے، دشمن دے کھلنے سیک میاں۔ کہہ دو سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی ارشاد فرماندے نے، قربان جائے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپنوں کے سنے ویکھیا، ویکھے سوال کردہ کہن لگا یا سیدی میں تانوں ویکھدا واں دن دا دیہاڑا ہوئے یا شام دا ٹائم ہوئے، جدوں تواڈے سامنے نبی پاک دے شہزادے آ جان تسی کی کر دیو؟ میں تانوں ویکھے حیران جدوں نبی پاک علیہ السلام دے شہزادے تواڈے سامنے آندے نے تسی انہاں دے نال بڑا پیار کر دیو، اگر امام حسن آ جان پھر بھی بڑا پیار کر دیو، اگر امام حسین آ جان پھر بھی بڑا پیار کر دیو۔ دی وجہ کی ہے آپ نے فرمایا او لوگو آقا کریم نو پردہ کیتیاں کنا عرصہ ہو گیا ہے، اگر آج نہ شہزادیاں نو وینے آ تے آقا کریم دی یاد تازہ ہو جاندی ہے۔ آپ نے کی فرمایا؟ فرمایا کہ میں تے صرف تاں انہاں نال پیار کرداں کہ جدوں انہاں شہزادیاں نو ویکھیے تے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی یاد تازہ ہو جاندی ہے۔ پھر سانو بھی چاہیے کہ اسی بھی اپنے دلوں دے اندر اسی طرح دی محبت اسی طرح دا پیار رکھیے، انہاں شہزادگان دے نال ود چڑھ کے محبت رکھیے حضرات، تاکہ جناب جویں انہاں شہزادیاں دی محبت کمال دیئے اسی طرح انہاں دے نال جڑا سانو جنت ساتھ لبے گا وہ بھی کمال دا ہوئے گا۔ لیکن محبت دل دی ہونی چاہیے، پیار دل دا ہونا چاہیے، دکھاوا نہیں ہونا چاہیے۔ حضرات دل دی محبت دل دا پیار حقیقی پیار ہونا چاہیے۔ حضرات ایو سیدنا ابو ہریرہ نے کہ جناب انہاں دے سامنے ایک دفعہ لوکاں نے ویکھیا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا امام حسین نو ایک جگہ تے بٹھایا ہویا اور انہاں دے قدماں نو صاف کر دینے۔ قربان جائیں جناب راوی کی بیان کر دینے ان النبی صلی اللہ علیہ وسلم اخذ الحسن والحسین فقال من احبنی واحب هذین واباهما وامهما کان معی فی درجت یوم القیامہ۔ قربان جاوے راوی کی بیان کر دینے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ایک دن امام حسن دا ہاتھ مبارک پکڑے آئے، امام حسین دا ہاتھ پکڑے آئے، آقا کریم نے اپنے امتیانوں کے خطاب ارشاد فرمایا کہ اے لوگو جیڑا انہاں دے نال پیار کرے گا، جیڑا انہاں دے والدین
دے نال پیار کرے گا، جڑا انہاں دی والدہ دے نال پیار کرے گا، آقا نے فرمایا اے جدو کل جنت دے اندر جاوے گا، کانا معیا فرمایا میرے نال ہی گوے گا۔ قربان جائے سید اعلیٰ قدرت آپ کنی سونی ترجمانی فرمانے، کیا بات رضا اس چمنستان کرم کی، کیا بات رضا اس چمنستان کرم کی، کیا بات رضا اسے چمنستان کرم کی، ساگر آگئے گلی جس میں حسین اور حسن پھول، ساگر آگئے گلے جس میں حسین اور حسن پھول۔ قربان جائیں جناب، سانو ختم نبوت دا نعرہ مل کے لگا لینا چاہیے، ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا، ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا، ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا، اٹھو گئے میں پہنچا دو بیان ختم نبوت کا، اٹھو گئے میں پہنچا دو بیان ختم نبوت کا۔